سرکار جنہوں نے حضور علیہ الصلوۃ والسلام نال محبت کیتی، پیار کیتا، عشق کیتا، اج بھی نام انہاں دا زندہ ہے، اج بھی انہاں دا نام زندہ ہے، اس دنیا تے بھی زندہ ہے اور آخرت دے وچ بھی زندہ رہے گا۔ اج بابا خادم حسین رضوی رحمت اللہ علیہ نو ویکھ لو کہ حضور علیہ الصلوۃ والسلام دے نال وفا کیتی ہے، حضور علیہ الصلوۃ والسلام نال محبت فرمائی ہے، حضور علیہ الصلوۃ والسلام دی نموس رسالت تے پہرا دتا ہے، اسے واسطے آپ دا کروڑاں دے حساب تے جنازہ ہویا ہے، کروڑاں دے حساب تے جنازہ ہویا ہے۔ تے پتہ چلے آ کہ جڑا کملی والے آقا دا غلام بن جاتا ہے وہ اس دنیا تے بھی کامیاب ہے، آخرت دے وچ بھی کامیاب ہوئے گا۔ اگر چاہتے کہ دنیا تہانو یاد کرے تو دنیا دے ایسا کام کر کے جاؤ کہ دنیا تہانو یاد کرے، نیکی والے کام کر کے جاؤ کہ دنیا ایک عارضی ہے، جنہوں نے حضور علیہ الصلوۃ والسلام کا کلمہ پڑھیا، محبت کیتی، وہ اس دنیا دے وچ بھی کامیاب نے اور آخرت دے وچ بھی کامیاب ہون گے، اور قبر دے وچ بھی حضور علیہ الصلوۃ والسلام نال جڑے محبت کرنے والے نے وہ قبر دے وچ بھی زندہ نے، قبر دے وچ بھی زندہ نے، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دا وہ دیدار کر دے نے۔ اللہ خالق کائنات سب نو حضور علیہ الصلوۃ والسلام نال سچی اور پکی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ واخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔